ایک نعت فرمائش ہے اس تو بعد منقبت یہ میرا البم ہے سماعت کیجئے سونڈ والے بھائی اللہ مدینے لے کے جاوے تھا ہاں تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا پرن گے دے کاسے دے ہاتھ پھیلان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا مدینے جان تو پہلا محبت میں لفظاں وچ صداوا آج زینل کر محبت میں لفظاں وچ صداوا آج زینل کر او دل دا شوق دے لے او دل دا شوق دے لے کرم فرمان تو پہلا جنہوں شیر دی سمجھ لگی سجا ہاتھ اٹھائے گا کہے گا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا غلامی سلا دیکھو کہ پھر دو سے بری دے وچ غلامی دا سلا دیکھو کہ پھر دو سے بری دے وچ بلال حق شجاوے گا بلال حق شجاوے گا نبی سلطان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے مدینے جان تو پہلا تو اکھیاں دا وضو کر لے ایک باری جنہیں مدینہ دا مسافر بننا چاہتا ہے تو رہاڑ اٹھاؤ کہنا ہے مدینے جان تو پہلا مدینے جان جو پہلا مدینے جان جو پہلا مدینے جان تو پہلا میں لجپالا اچھی کہو سبحان اللہ مدینے جان تو پہلا